بسم اللہ الرحمن الرحیم من عمل سیئۃ فلا یجزی الا مثلها ومن عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة يرزقون فيها بغير حساب. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں ایکو بند کر دیو بالکل جس مقام عظیم الشان نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تواڈے سامنے تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی مقدس کتاب دا 24واں پارے دا رکو 10واں، سورت دا نام سورہ مومن، سورت دا رکو 5واں. اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس گلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لاجپال نے اس زندہ اور کلے غوث اعظم نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے مکہ معظمہ تے وچ نازل فرمایا. صاحبو بزرگو میرے ہم سفر ہم اثر نوجوان بھائیوں، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، جس طرح کے گزشتہ خطبہ جمعہ کے اندر میں اس بات کا تذکرہ کر رہا سا کہ جنت کا داخلہ ملے گا، لیکن اور طریقے
او راستے، او جی ٹی روڈ، او شاہراہ اعظم جیڑا جنت کی طرف لے کے جاندا ہے، او دے اندر سب تو پہلا روڈ، موٹر وے، عقیدے دا صحیح ہونا، جدا عقیدہ ٹھیک ہوئے گا، اور دوسرا راستہ بندہ اپنے رب کو معافی منگے، نیک اعمال کرے، اور تیسرا راستہ آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت اور فرما برداری دے اندر اپنے آپ ڈال دے، مرضی دی زندگی نال جنت دا راستہ نہیں مل سکتا۔ اور میں دسیا سی گزشتہ خطبہ جمعہ دے اندر آقا فرماندے نے ہر بندہ ہی جنت دے اندر جائے گا، لیکن وہ بندہ نہیں جا سکے گا جن نے جنت دے اندر جان تو انکار کر دیتا۔ صحابہ پوچھتے نے آقا سونے وہ کیڑا بد نصیب ہے جڑا جنت دے اندر جان تو انکار کرے گا؟ آقا فرماندے نے من اطاعنی دخل الجنہ، میرے صحابہ جڑے بندے دی زندگی میرے ایک ایک فرمان دے مطابق گزری ہوئے گی، جنہیں اپنی زندگی نو میری سنت، میری اطاعت، میری فرما برداری دے اندر گزاریا ہوئے گا، اور ایک کام نہیں کیتا ہوئے گا کہ جتھے فائدہ ہے مطلب ہے اوتھے عمل کر لیا، جتھے قبیلہ، برادری، رسم و رواج اور جدے اندر انسان کھب گیا ہے اور اتوں باہر نکلنا ہی گوارا نہیں کرتا، جنہیں زندگی ایویں دی گزاری نا آقا دے فرمان دے مطابق وہ بندہ وہی ہے جنہیں جنت دے اندر جان تو انکار کر دیتا ہے۔ اور چوتھا عمل، چوتھا راستہ بندہ تقوی اختیار کر لے، اپنے آپ متقی پرہیزگار بنا لے، اپنے رب کو ہما وقت ڈردا رہے، ایس دماغ دے اندر اور ایس دل دے اندر، دل جڑا دھڑکدا ہے اے رب دے ڈر دے اندر دھڑکدا ہوئے، دماغ جو سوچدا ہے اور رب دے ڈر کو اے دماغ ڈر کے رب دا خوف رکھ کے دماغ سوچے۔ اور پانچواں رستہ، پانچواں اصول جیڑا ہے بندہ 5 نمازاں دی پابندی کر لے۔ حضرات توجہ فرمانا، میں وہ رستے جڑے گزشتہ خطبہ جمعہ دے اندر بیان کیتے میں دوبارہ ریوائز کرتے ہیں۔ اور 6واں رستہ بندہ گرمی دی شدت ہوئے، سردی دی شدت ہوئے، آقا فرماندے نے جیڑا بندہ فجر اور عصر دی پابندی خاص کر کرتا ہے وہ بندہ بھی جنت دے اندر۔ اور 7واں رستہ جیڑا بندہ وضو کرن دے بعد یہ دعا پڑھتا ہے اللہ انہوں جنت دا رستہ اختیار کرتا ہے۔ اور 8واں رستہ آقا علیہ السلام نے فرمایا ہے جیڑا ہر ویلے باوضو بندہ رہندا ہے اللہ اس بندے کو جنت دا داخلہ عطا کر دے گا۔ اور 9واں رستہ جیڑا ہر نماز دے بعد آقا فرماندے نے جیڑا آیت الکرسی پڑھتا ہے اور او آیت الکرسی نہ ہوئے، کسے نے نا بے نظیر دنیا تو چلی گئی، ہر وقت تمہیں پتا تسبیح دے ہاتھ دے اندر ہوندی سی، اور اج دے حکمران دے ہاتھ دے اندر بھی تسبیح ہے۔ کسے نے بے نظیر نے پوچھا محترمہ تسی کی پڑھدیاں جے، اینی جلدی منکے تے منکا سٹی جاندیاں جے؟ بے نظیر کہن لگی میں آیت
کرسی پڑھنی ہے. وہ بندہ تھوڑا جا دین دی سمجھ بوجھ رکھدا سی. انہیں آخیا آیت الکرسی ایڈی جلدی نہیں پڑھی جاندی. اور لوگو ساڈے حکمراناں دے ذہن دیکھو. کہہ لگی میں او نہیں پڑھتی جیڑی تواڈے قرآن دے اندر ہے. میں تے پڑھنی ہے کرسی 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 کرسی. میں او پڑھنی ہے. ایک تسبیح اج دے حکمران دے ہاتھ دے اندر ایک ہاتھ دے اندر تسبیح پھڑی ہے, دوجے ہاتھ نال کتے نو پیار کردا پیا. انہاں دے کولوں کوئی ردی برابر بھی ایمان دی غیرت دا کوئی بندہ تقاضا نہیں کر سکتا. اور جگاں دے پیر رب دے حبیب جناب محمد اچھی کہہ دیو. سردی ضرور ہے, تسی توحید دی گرمی پیدا کرو. محمد میرے نالوں بھی ٹھنڈے ہو. اتوں اٹھ کے انہیں ٹھنڈ آ گئی ہے. اللہ تہاڈا آنا قبول فرمائے, اللہ تہاڈی حاضری قبول فرمائے. میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ ہر نماز کے بعد آیت الکرسی دی تلاوت کرتا ہے, آؤ ذرا حدیث سن لو. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من قرأ آیت الکرسی فی دبر کل صلاۃ مکتوبۃ لم یمنعہ من دخول الجنۃ الا ان یموت. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ ہر نماز فرضی دے بعد آیت الکرسی پڑھدا ہے, آیت الکرسی دی تلاوت کردا ہے, آقا فرماندے نے اس بندے نے جڑی آیت الکرسی پڑھی ہے اے دے درمیان اور جنت دے درمیان اگر کوئی دیوار ہے تے موت والی دیوار ہے, اگر اس بندے نے فرض نماز دے بعد آیت الکرسی پڑھ لئیے تے اس حالت دے اندر ہی انہوں اس وقت موت آ جاندی ہے. میرے آقا فرماندے نے لم یمنعہ من دخول الجنۃ الا ان یموت. اس بندے نو جنت دے اندر داخل ہون تو صرف موت ہی دے واسطے رکاوٹ بنتی ہے. ادھر جان نکلی ادھر اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا کر دیں گے. سبحان اللہ سبحان اللہ. اس واسطے بڑا توجہ کر لیا جے, ایک جنت ملے گی آیت الکرسی پڑھن دے نال, پر جڑا نمازی ہوئے گا اللہ سب نو نمازی بنا دے, اللہ جنت کا داخلہ عطا کر دے. تے اگلا میرے آقا علیہ السلام نے 10واں راستہ جڑا جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام نے جنت دے اندر جان والا بیان کیتا. پروانے او قرآن دیو آقا فرماندے نے اور جڑا بندہ اللہ ذوالجلال دے 99 نام جڑے نے انہاں نو یاد کر لیندا ہے, یاد کر کے انہاں نو پڑھدا رہندا ہے. آقا فرماندے نے جیڑا اللہ دے اسماء نو پڑھدا ہے اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا کر دیں گے. دعا کرو اللہ نصیب کر دے. آؤ 11واں عمل جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے. آنا الموجم الاوسطی حدیث نوٹ کر لے. حضرت انس رضی اللہ تعالی عنہ اس حدیث مبارکہ دے راوی حضرت انس رضی اللہ تعالی عنہ راوی حدیث نے الموجم الاوسطی 3654 نمبر حدیث ہے. تے میرے آقا فرماتے نے سورۃ من القرآن مائی الا ثلاثون آیتن
صاحبها حتى أدخلته الجنة وهي سورة تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدیر۔ میرے آقا صلوات و سلام فرماندے نے اور میری امت دے لوگوں، میرے امتی ہون دا دعویٰ کرنے والے ہو، میرے امتیوں، میرے آقا فرماندے نے اس قرآن دے اندر اللہ ذوالجلال نے 30 آیات دی ایک سورت نازل کر دیتی ہے۔ آقا فرماندے نے جیڑا بندہ انہوں کسرت نال پڑھدا ہے 30 آیتاں والی سورت دی جیڑا بندہ تلاوت کردا ہے اور بیندے ہو نا سادو کی دیو باسی ہو اندہ گرد تو آن والے ہو قرآن دیو پروانے ہو بیندے ہو نا اگر دنیا دے اندر کوئی بندہ اگر انہوں پولیس پھڑن واسطے آ جائے، کوئی ادارے دا بندہ گرفتار کرنے واسطے آ جائے، اس بندے دے چان والے، اس بندے نال محبت کرنے والے، اس بندے نال پیار کرنے والے جڑے نے اس بندے دے تے پولیس دے درمیان رکاوٹ بن جاندے نے، انہاں ادارے دے درمیان حائل ہو جاندے نے تے اس بندے دی طرفوں او بندے لڑائی کرتے نے، جھگڑا کرتے نے، آندے نے او ہو ہی نہیں سکدا ساڈی موجودگی دے اندر، ساڈی زندگی دے اندر اینو کوئی گرفتار کر سکے۔ پروانے قرآن دے اے تے بندہ ہے، بندہ دنیا دے اندر، پر میرے آقا فرماندے نے جیڑا بندہ انہاں 30 آیتاں والی سورت دی تلاوت کثرت نہ کرے گا کل قیامت دا دن ہوئے گا، اور میں تے ایک روایت دے اندر پڑھے ہے قبر دے اندر جائے گا، اینو دفن کر دیتا جائے گا، اے دے ماں باپ بھی واپس آ جائیں گے، بہناں دے بھرا بھی واپس آ جائیں گے، یار بیلی وہ بھی دفن کر کے آ جائیں گے، اے دا سرمایہ مال دولت بھی پیچھے ہوئے گا، اینو قبر دے اندر دفن کر دیتا گیا ہے۔ تے آقا فرماندے نے اے 30 آیتاں والی سورت جڑی ہے اس بندے دے سرانے والا کے کھڑی ہو جائے گی، اے سورت آئے گی۔ اور نوجوانوں تو انہوں بھی بڑا کوئی یاد ہے، کیڑی فلم ہے جدا گانا یاد نہیں ہوئے گا، کیڑے ڈرامے نے جنہ دی سٹوری یاد نہیں ہوئے گی، اگر نہیں یاد ہوندا تے رب دا قرآن یاد نہیں ہوندا، اگر یاد نہیں ہوندا تے قرآن یاد نہیں، نبی دا فرمان یاد نہیں۔ لیکن میں پوچھنا چاہنا جیڑے گانے فلماں ڈائلاگ سٹوریاں اے یاد نے، انصاف نال جواب دیا جے کیڑے بندے نو قبر دے اندر قبر دے عذاب کو لو بچائے گا؟ کوئی گانا بچا سکدا؟ کوئی فلم دی سٹوری بچا سکدی؟ کوئی ڈرامہ بچا سکدا؟ اور بچائے گا قبر دے اندر بھی تے رب دا قرآن بچائے گا۔ اور قرآن نال پیار پا لو، قرآن نال محبت کر لو۔ آقا فرماندے نے اے سورت جیڑی ہے ادھروں عذاب آن لگے گا تے سرانے سورت کھڑی ہوئے گی، 30 آیتاں والی سورت اس بندے نو بچائے گی۔ اللہ توفیق عطا فرمائے۔ پڑھو گے نا اج تو سارے ہی پڑھو گے نا، یاد کر لو، زبانی یاد کر لو۔ وہ سورت کیڑی ہے جنہوں عام الفاظ دے اندر سورت الملک آکھیا جاندا ہے، 29ویں پارے دی پہلی سورت ہے، 30 آیات سورت دیاں، 2 رکوع سورت دے تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے سورت جیڑی ہے جڑا بندہ اینوں پڑھے گا، آقا فرماندے نے اللہ ذوالجلال دی عدالت دے اندر رب دی عدالت لگی ہوئے گی، اور او عدالت
جس عدالت دے وچوں کوئی بندہ نس نہیں سکے گا، کوئی بندہ اوتھے سفارش نہیں کروا سکے گا، کوئی بندہ اوتھے رشوت نہیں دے سکے گا۔ میرے آقا فرماندے نے اللہ ذوالجلال اس بندے دا حساب لیں گے تے اے سورت جیڑی ہے، اے سورۃ الملک جیڑی ہے، اے او پڑھن والے دی طرفوں اللہ ذوالجلال نال جھگڑا کرے گی۔ جی اسی آنے ہیں نا اے نہیں ہو سکتا، اے میری زندگی دے اندر تیری گرفتاری نہیں ہو سکتی، میری زندگی دے اندر جب تک میں زندہ رہاں گا تینوں کوئی کمی نہیں آن دیواں گا۔ حضرات یہ تے دنیا دی بات ہے، لیکن آؤ قرآن نال پیار پا لو۔ آقا فرماندے نے عدالت رب دی ہوئے گی، قاضی القضاء اور شوالا الہ ہوئے گا، تے اس قاضی نال جھگڑا کرے گی تے سورہ ملک کرے گی۔ اور میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جھگڑا کنی دیر ہوئے گا، کنی دیر سورت جھگڑا اپنے رب دے نال کرے گی۔ آقا فرماندے نے خاصمت ان صاحبھا حتی ادخلتہ الجنہ، اونی دیر تک اے سورت جڑی ہے اپنے رب دے نال تہاڈی طرفوں پڑھن والے بندے دی طرفوں اے سورت جھگڑا کرے گی، لڑائی کرے گی، اینی دیر تک لڑائی کرے گی، اور جنی دیر تک اللہ اس پڑھن والے بندے نو جنت دا داخلہ عطا نہیں کر دیں گے اونی دیر تک سورت جھگڑا کرے گی۔ حضرات اور راتاں بڑیاں گزردیاں نے، کیڑے کیڑے انداز دے اندر گزردیاں نے، دن بڑے گزرتے نے، ویلیاں گزرتے نے۔ حضرات انہاں لمحات نو قیمتی بنا لو۔ زندگی دا پتہ، اور بولو زندگی دا پتہ کوئی پتہ نہیں، موت کدوں آ جائے کوئی پتہ نہیں، کیڑی جگہ تے آ جائے کوئی پتہ نہیں۔ حضرات اے پچھلے ہفتے دے اندر ہی اے جڑا ہفتہ گزرے ہے، اس ہفتے دے اندر گوجرانوالا شہر دے اندر ایک ادارے دے اندر ایک استاد دے نال کیویں دا سلوک کیتا گیا۔ استاد ادارے دے اندر، او دا بیٹا بھی اوتھے پڑھدا ہے، اور چھوٹا جہا بیٹا، بیٹے دی عمر میرے بیٹے عبد الرحمان دی عمر دا، کمی کوتاہی ہو جاندی ہے، کمی کوتاہی، وہ اجے تے ہے ہی بچہ، وہ سائیکل تھلوں چک کے سیڑھیاں چڑھا کے کمرے دے کول لے گیا، اس بچے تے چوری دا الزام لگا ہے، اور میں آنا بچہ ہے انہوں سزا دیتی جائے، کیوں لے کے گیا ہے؟ لیکن بیٹے دا جرم سزا باپ نو ملی۔ اسی وقت اونا حالات دے اندر او استاد جنہوں کم و بیش 8-10 سال ہو گئے پڑھاندیاں ہویا، ایک لمحے دے اندر انداز بدل گیا ہے، ایک لمحے دے اندر اکھاں بدل گئیاں، چہرے بدل گئے، استاد نو کٹ دیتا گیا۔ استاد نکلے ہے، دوسرا استاد جڑا او دے نال پڑھاندا ہے پیا، ہائے پریشان ہو گیا ہے۔ میرے بیٹے حافظ عبداللہ دا استاد، تجوید دا استاد جڑا پریشان ہو گیا ہے۔ حضرات رات 1 بجے ہے، او استاد بھی رب نو پیارا ہو جاندا ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ میرے بیٹے دے استاد اور میرے بڑے پیارے دوست جڑے نے قاری نوید الرحمان صاحب رات 1 بجے بچے دا قرآن سنے ہیں، بچے دی تلاوت سنی ہے، بچے دے رات گئے تک انہاں دے قرآن منزلہ سنتے نے پہ، اور موت کنے نصیباں والی، اور موت کنے مقدراں والی۔ ادھر قرآن سنے ہے، بچے دا سپارہ سنے ہے، بچہ پیچھے ہٹے ہے تے اس وقت ہی ہارٹ اٹیک ہو جاندا ہے، دل دی حرکت بند ہو جاندی ہے، رب نو پیارے ہو جاندے نے۔ حضرات اس واسطے میں دسنا چاہنا، زندگی دا کوئی پتہ نہیں، زندگی دے کوئی بندہ مان نہ کرے، اور کسے جگہ تے کسے تے بھی کوئی بندہ مان نہ کرے۔ اے حالات بدل جاندے نے، انداز بدل جاندے نے ایک لمحے دے اندر۔ اللہ اے جننے تیرے بندے بیٹھے نے، اللہ انہوں موت دے اسلام والی عطا کری۔
اللہ اسلام والی موت عطا کر دے، نیک موت عطا کر دے، پتہ نہیں کدو آ جائے تے آؤ موت آئے تے جنت کا داخلہ اللہ عطا کر دے وے۔ آؤ اگلا عمل 12واں عمل نوٹ کر لو، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت شداد بن اوس رضی اللہ تعالی عنہ اس حدیث مبارکہ دے راوی، اور اے حدیث مبارکہ صحیح البخاری دے اندر حدیث نمبر 6323 میرے آقا فرماتے نے جیڑا بندہ اے دعا پڑھدا ہے اور پروانے قرآن دے دعا یاد کر لو، آقا فرماتے اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدک وانا علی عہدک ووعدک ما استطعت ابوء لک بنعمتک علی وابوء لک بذنبی فاغفر لی فإنه لا يغفر الذنوب إلا أنت أعوذ بك من شر ما صنعت إذا كان الحين يمسي فما تدخل الجنة أو كان من أهل الجنة وإذا قال حين يصبح فمات من يومي مثله۔ جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے اور جڑا بندہ صبح دے وقت اے دعا پڑھ لیندا ہے اگر وہ بندہ اسے دن ہی فوت ہو جاندا ہے اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا کر دے گا۔ یا میرے آقا فرماندے نے اللہ اس بندے نو جنتیاں دے وچوں شمار کر دے گا۔ اور جگہ دے پیر علیہ السلام فرماندے نے جڑا بندہ شام دے وقت سید الاستغفار اے دعا پڑھدا ہے شام دے وقت پڑھدا ہے اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدک وانا علی عہدک ووعدک ما استطعت ابوء لک بنعمتک علی وابوء لک بذنبی فاغفر لی فإنہ لا يغفر الذنوب الا انت اعوذ بک من شر ما صنعت۔ آقا فرماندے نے جڑا بندہ رات نو سون لگیا اے دعا پڑھ کے سو جاندا ہے اگر اسے رات ہی صبح تو پہلے پہلے او بندہ فوت ہو جاندا ہے تے آقا فرماندے نے او بندہ اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا کر دے گا۔ اور دعا پڑھ کے سمیا کرو۔ آپ 13واں عمل بھی نوٹ کر لے، حضرت جابر رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی صحیح ابن حبان دی روایت ہے حدیث نمبر 124 میرے آقا فرماندے نے من جعلہ امامہ قادہ الی الجنہ۔ جگہ دے پیر علیہ السلام نے فرمایا اور جڑے بندے نے من جعلہ امامہ قادہ الی الجنہ آقا فرماتے نے اور جڑے بندے نے اللہ ذوالجلال دے ایس قرآن تے عمل کر لیا اور جڑے بندے نے اپنی زندگی دے لیل و نہار اور جڑے بندے نے اپنی زندگی دے صبح و مساء جڑے نے آقا فرماتے نے ایس قرآن دے مطابق بسر کر لے اور جن نے اپنا لیڈر قرآن من لیا جن نے اپنا رہنما قرآن من لیا جن نے اپنا اٹھنا بیٹھنا چلنا پھرنا قرآن بنا لیا آقا فرماتے نے اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا کر دیں گے۔ نہیں سمجھ آئی آنا 14واں راستہ جڑا نوٹ کر لے
اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر اے نازل کر دیتا ہے. اس پارہ 26 اللہ ذوالجلال فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون اولئک اصحاب الجنہ خالدین فیہا جزاء بما كانوا يعملون. اللہ ذوالجلال فرماتے ہیں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا. اور جڑے بندیاں نے یہ کہہ دیتا ہے ساڈا رب اللہ ہے, ساڈا حاجت روا اللہ ہے, ساڈا مشکل کشا اللہ ہے, بگڑیاں بنان والا اللہ ہے, اولاداں دین والا اللہ ہے, بیٹے دین والا اللہ ہے, بیٹیاں دین والا اللہ ہے, اور رزق دین والا اللہ ہے, اور تنگیاں دین والا اللہ ہے, آسانیاں دین والا اللہ ہے. اور جڑے بندے نے ایک کہہ دیتے کہ ساڈا حاجت روا بھی اللہ, مشکل کشا بھی اللہ, ثم استقاموا, پھر وہ بندہ وہ دیتے ڈٹ جاندا ہے, استقامت اختیار کر لیندا ہے. اور دنیا دے اندر کوئی بندہ آندا ہے فلاں قبر تے چلا جا اوتھے شفا مل جائے گی, فلاں قبر تے چلا جا اوتھوں جا کے پتر مانگ پتر مل جان گے. اللہ ذوالجلال دی قسم ہے میں گل کھول کے بیان کر دینا چاہنا, آج دنیا دے اندر اس ملک پاکستان دے اندر اور بڑے بڑے ایسے نام نہاد مسلمان نے جڑے اپنے آپ مسلمان بھی کہندے نے لیکن رب نال شرک بھی کرتے ہیں, اپنے آپ مسلمان بھی کہندے نے, رب نال بغاوت بھی کرتے ہیں. اور پتر دیندا تے عرشاں والا, بیٹیاں دیندا تے عرشاں والا. اور میں پوچھنا یہ چاہنا لاہور دے اندر جنوں لوکی داتا صاحب آندے نے, اور یہ تے تیرے الفاظ نے, داتا ایکو ہی ہے, عرش والا ہے. اور جیڑا داتا ہوئے او دی قبر نہیں ہوندی تے جدی قبر ہوئے او داتا ہوندا اور داتا نہیں ہو سکتا. اور مسلمان تو اپنا داتا لاہور دے اندر بنایا ہے, تو دے کولوں پتر منگن جانا ہے, او دے کولوں بیٹیاں منگن جانا ہے, او دے کولوں کاروبار منگن جانا ہے, او دے کولوں بڑیاں بڑیاں ڈیمانڈاں کرن جانا ہے. پر آ حقیقت غور دے کدی کریا کر. حضرت علی حجویری رحمت اللہ علیہ, اللہ ذوالجلال دی قسم ہے اج مسلمان پتر منگدا ہے, پر حضرت علی حجویری رحمت اللہ تعالی علیہ جنوں تو داتا ہے, انہاں نے 4 شادیاں کیتیاں پر نہ بیٹا تے نہ بیٹی. کنیاں شادیاں کنے کیتیاں؟ حضرت علی حجویری رحمت اللہ علیہ 4 شادیاں کی دیا, اولاد مل جائے, ایک بیوی جو اولاد نہیں پھر شادی کی تھی, اولاد نہیں پھر شادی کی تھی, اولاد نہیں چوتھی شادی کی تھی, اولاد کوئی نہیں. اور جدے کول اپنے کول اولاد کوئی نہیں تینوں پتر کتوں دے گا؟ اور مسلمان تینوں بھی دے سکتا, کنوں پتراں دی لوڑ نہیں. تواڈے جو ہے کوئی بندہ جڑا آکھے مینوں پتر نہیں چاہیے؟ کیڑا ایسا باپ ہے جڑا پتر دی خواہش نہیں رکھدا؟ پر صدقے جاواں مسلمان اپنا عقیدہ ٹھیک کر لے. جدو کہہ دیتا ربنا اللہ ثم استقاموا, پھر او تے ڈٹ جا, او تے استقامت اختیار کر لے. اور جڑا بندہ استقامت اختیار کر لیندا ہے اللہ فرماندے نے فلا خوف علیہم, اس بندے تے کوئی ڈر نہیں ہوئے گا, ولا هم يحزنون, او بندہ غمگین بھی نہیں ہوئے گا. میں تینوں اگے دساں اللہ فرماندے نے جڑا بندہ رب نو الہ مان لیندا ہے او دے تے استقامت اختیار کردا ہے, اللہ فرماندے نے اولئک اصحاب الجنہ
سبحان اللہ سبحان اللہ. اولئک اصحاب الجنہ. اللہ فرماندے نے جنہاں مینوں الہ منیا پھر وہ ڈٹ گئے نے استقامت اختیار کر لئی. آندیاں طوفان چلدے نے تے چل جان, برادریاں قبیلے اے بائیکاٹ کرتے نے تے کر جان. اللہ ذل جلال دی قسم دنیا دے اندر بائیکاٹ گوارا کر لے, اللہ تینوں اجر دین لگے نے, تینوں صلہ دین لگے نے. اولئک اصحاب الجنہ. اللہ فرماتے نے انہاں لوکاں نوں میں جنت دا داخلہ عطا کر دیتا ہے. خالدین فیہا, اس جنت دے اندر ہمیشہ رہیں گے. جزاء جزاء جزاء. کیڑی وجہ تو جنت دیتی, کیڑی وجہ تو جنت دے اندر ہمیشہ رہیں گے. بما کانوا یعملون. اور جیڑا عمل دنیا تے کر کے آئے نے اس عمل دی وجہ تو میں انہاں نوں جنت دا داخلہ عطا کر دیواں گا, میں انہاں نوں جنت عطا کر دیواں گا. اللہ ذل جلال دی قسمی, اللہ ذل جلال دی عظمت نوں گواہ بنا کے آکھا. اور جنت جنت دی گل ہے نا, اللہ ذل جلال جنت دے رہنے, کیڑی وجہ تو دے رہنے. جزاء بما کانوا یعملون. او عمل جڑے دنیا دے اندر کیتے. ومن عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فاولئک يدخلون الجنة يرزقون فيها بغیر حساب. آیات دا ترجمہ نوٹ کر لے. اور اوتھے احسان تے خوشیاں دا گلشن کھلے گا. کتے؟ اب بولو کتے؟ اوتھے احسان تے خوشیاں دا گلشن کھلے گا. عمل نیک کیتے تے جنت ملے گا. اور اوتھے احسان تے خوشیاں دا گلشن کھلے گا. جن عمل نیک کیتے اور جنت ملے گا. اور جنت جدے وچ لاچاری کوئی نہیں. اور جنت جدے وچ لاچاری کوئی نہیں. اور جنت جدے وچ بیماری کوئی نہیں. اور جنت جدے وچ اور سونے چاندی دے برتن. اور جنت جدے وچ اور سونے چاندی دے برتن نصیبان والے سبحان اللہ برتن. اور جنت جدے وچ سونے دے کنگن. اور جنت جدے وچ سونے دے کنگن. او غرض او ہوئی ملسن بہشتی جو منگن. داڑھی مچھاں کولوں چہرے بے نیازاں یوسفی شکلاں تے داؤدی آوازاں. بہشتیاں دے قد ہون گے ایڈے, بہشتیاں دے قد ہون گے ایڈے. جنتیاں دے قد ہون گے ایڈے. لمبائی وچ حضرت آدم جڈے. اور عمر عیسیٰ والی 32-33 سالاں. عمر عیسیٰ والی 32-33 سالاں. تے بولی محمد دی عربی کمالا.
عمر عیسیٰ والی 32-33 سالاں تے بولی محمد صلی اللہ علیہ وسلم اور بولی محمد دی عربی کمالاں اور جنت جدے وچ ہمیشہ جوانی اور جنت جدے وچ ہمیشہ جوانی اور جنت جدے وچ مچھلی دی پہلی مہمانی اندازہ نہیں جنت دا کی لا سکو گے اندازہ جنت دا کی لا سکو گے کیڑی کیڑی نعمت نو تسی جھٹلا سکو گے اللہ ذوالجلال دی قسم ہے اللہ ذوالجلال نے جنت عطا کر دینی ہے آنا 15واں عمل بھی نوٹ کر لے جنت کیویں ملے گی کیڑے انداز دے اندر ملے گی اللہ فرماتے ہیں ان اللہ اشترى من المؤمنین پھر کہہ دیو ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ اللہ ذوالجلال فرماتے ہیں میں مومناں دے نال تجارت کر لئیے اور جیڑا مومن بندہ میرے نال تجارت کرے گا اور دنیا دے اندر بندہ دنیا دار دے نال مل کے پارٹنرشپ کر کے بندہ کاروبار کرتا ہے تے گھاٹا بھی پیندا ہے پر میں صدقے تے قربان جاواں جیڑا بندہ تجارت کردا ہے تے اپنے رب نال کردا ہے اور جیڑا بندہ پارٹنرشپ کردا ہے اپنے رب نال کردا ہے اللہ ذوالجلال فرماتے ہیں کیویں تجارت میرے نال کردا ہے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ اور جڑا مومن بندہ اپنی جان میرے رستے دے اندر قربان کردا ہے اپنا مال جیڑا میرے رستے دے اندر قربان کردا ہے اور میں صدقے تے قربان جاواں اللہ ذوالجلال فرماتے نے اور جڑا مومن بندہ اپنی جان تے مال دی تجارت میں رب نال کردا ہے تے میں رب دے بدلے دے اندر کی دیواں گا بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ اللہ فرماندے نے اور جڑا میرے رستے دے اندر جہاد کرتا ہے اور میرے رستے دے اندر مال خرچ کرتا ہے اللہ فرماندے نے میں اس بندے نو مال تے جان دے بدلے دے اندر جنت دا داخلہ عطا کر دیواں گا نہیں سمجھ آئی نہیں سمجھ آئی آ میں تینوں اس دو اگے سمجھاواں آ 16واں عمل 16واں رستہ 16واں جی ٹی روڈ 16واں شاہراہ اعظم اور جڑا تینوں سادگی دے وچوں اٹھا کے دنیا دے کونے کونے دے وچوں اٹھا کے اور تینوں رب دی جنت تک پہنچا دیندا ہے حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ اس حدیث مبارکہ دے راوی سنن ترمذی دی روایت ہے 2004 نمبر حدیث ہے جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے آقا دے کولوں سوال کیتا گیا سوال کی ہے آقا فرماندے نے سئل رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن اکثر ما يدخل الناس الجنہ فقال تقوى الله وحسن الخلق جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام دے کول صحابہ نے سوال کیتا ہے اور پروانے او قرآن دے سادو کی دیو باسی ہو ادا گرت تو آن والے قرآن دے پروانے ہو میں تے سمجھنا میں جس وقت حدیث پڑھی میرے ذہن دے اندر اے بات آئی اللہ تیرا شکر ہے تیرے پیغمبر دے کول تیرے نبی دے صحابہ نے سوال ساڈے متعلق ہی کر دیتے نے تاکہ قیامت تک آن والے لوگوں کو پتہ لگ جائے میرے آقا دے کولوں سوال کرتے نے سونیا محبوبہ سئل رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن اکثر ما يدخل الناس الجنہ سونیا محبوبہ اے
ایک گل دسو تے صحیح، جنت دے اندر لوگ کیڑے عمل دی وجہ تو زیادہ جان گے؟ اللہ دے نبی جی یہی دس دیو کہ جنت دے اندر بہتے بندے کیڑے عمل دی وجہ تو جان گے؟ تے پروانے قرآن دیو نوٹ کر لو، زندگی دا کی پتا جے کیڑے موڑ تے زندگی دی ڈور ٹوٹ جائے، کیڑے موڑ تے زندگی دا ساہ مک جائے۔ تے میرے آقا نے جڑا جواب دیتا ہے، سونے دے پانی نہ لکھیا جائے حق ادا نہیں ہوندا۔ آقا فرماتے نے بہتے جنت دے اندر لوگ کیڑے عمل دی وجہ تو جان گے؟ آقا فرماتے نے فقالا تقوی اللہ وحسن الخلقی۔ آقا فرماتے نے جڑے بندے تقوی اختیار کر لیندے نے اور جنہاں دے دل و دماغ دے اندر اللہ دا ڈر پیدا ہو جاندا ہے تے جنہاں بندیاں دا اخلاق چنگا ہے، آقا فرماندے نے اے دو عمل والے، ایک تے تقوی والا اللہ دا ڈر پیدا کرنے والا تے دوجا جس بندے دا اخلاق سب تو چنگا ہے، آقا فرماندے نے انہاں دو عملاں دی وجہ تو بہتے بندے رب دی جنت وچ جان گے۔ دو عمل اسی اپنا بھی غور کریے نا، ساڈے اخلاق کیویں دے نے؟ اسی تے ٹوٹ کے بہ جانے ہیں، ایک واری پوچھے، دو واری پوچھے، تیجی واری جو حال کرنے ہیں پتہ ہے۔ اور بھائیو بزرگو، جنت ملے گی تے اچھے اخلاق دی وجہ تو ملے گی، تقوی دی وجہ تو ملے گی۔ آؤ 17واں عمل بھی نوٹ کر لو۔ جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام فرماندے نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ، اس حدیث مبارکہ دے راوی ابن ماجہ دی روایتی 2202 نمبر حدیث ہے۔ میرے آقا دے کولوں پوچھیا گیا، آقا سنیا لوکی جنت دے اندر کیویں جان گے؟ اور کاروباری تاجرو نوٹ کر لو، آقا فرماندے نے ادخل الجنت رجلا کان سہلا بائعا ومشتریا۔ آقا فرماندے نے اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا کر دیں گے، اور جڑا بندہ خرید و فروخت کرن دے اندر، جڑا بندہ مال ویچدا پیا او دے اندر نرمی اختیار کردا ہے، جڑا بندہ کاروبار کردا ہے او دے اندر آسانیاں پیدا کردا ہے، آسانی دے نال لوکاں دے نال آسانیاں کردا ہے، آسانیاں کردا ہے، تے پتہ نہیں ہوئے گا، تے بندے نو پتہ نہیں ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا، اللہ اس عمل دی وجہ تو جنت دا داخلہ عطا کر دیں گے۔ جڑا بندہ کاروبار کرتا ہے تے آسانیاں پیدا کرتا ہے۔ آنا دوسری حدیث بھی نوٹ کر لے، صحیح مسلم دی روایتی 1516 نمبر حدیث ہی۔ میرے آقا فرماتے ہیں ان رجلا مات فدخل الجنہ فقیل له ما كنت تعمل فقال انی كنت ابائع الناس فكنت انزل المعسرا واتجوز في السكة او في النقد فغفر له او كما قال النبي صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماتے نے ایک بندہ فوت ہو گیا ہے اور موت آئی تے اس بندے نو جنت دا داخلہ مل گیا، اللہ نے جنت دا داخلہ عطا کر دیتا ہے۔ اور کولوں پوچھیا گیا تو کی عمل کرتا رہے ہے، کیڑا عمل کرتا رہے ہے اور جدی وجہ تو تینوں اللہ نے جنت دا داخلہ عطا کر دیتا ہے؟ تے آقا فرماتے نے اس بندے نے آکھیا کہ میں تجارت کرنا، میں تاجر ہاں، میں دکاندار ہاں، میں کارخانے دار ہاں، میں فیکٹری والا، میں سرمایہ دار، تے آندا میرے کولوں لوکی پیسے لے جاندے، جدوں میں کسے تنگ حال بندے نو ویندا اے بندہ میرے کولوں قرضہ لے گیا ہے پر اے دے حالات نے اے بندہ واپس نہیں کر سکدا، میں انہوں کدی پوچھیا ہی نہیں سی، میں انہوں وقت تے وقت ہی دیندا گیا۔ اللہ ذوالجلال دی قسم ہے میں نقدی بھی دتے ادھار بھی دتے، پر اس حالت دے اندر میں ویکھیا اے بندہ تے دے ہی نہیں
نہیں سکدا. آندا اللہ ذل جلال دی قسم ہے میں او دے کولوں منگیا نہیں بلکہ انہوں اللہ واسطے معاف ہی کر دیتا ہے. تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ اس عمل دی وجہ تو اللہ نے جنت دا داخلہ عطا کر دیتا ہے. آئے 18واں عمل بھی سن لے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جنت ملے گی کیڑے طریقے نال ملے گی اور جنت ملے گی لیکن کیویں ملے گی. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ صحیح مسلم دی روایت 1914 نمبر حدیثی آقا فرماندے نے لقد رأیت رجلا یتکلم فی الجنۃ فی شجرۃ قطعها من ظہر الطریق کانت تؤذی الناس. جگہ دے پیر علیہ السلام فرماتے نے میں جنت دے اندر ویکھیا ایک بندے نو او بندہ خوشی نال اچھلدا پیا او بندہ کوددا پیا جنت دے اندر. تے آقا فرماندے نے میں پوچھیا اور تو جنت دے اندر کیویں نہیں خوشی نال اچھلنا ہے پیا ناچنا ٹپنا ہے پیا. او کہن لگا رستے دے اندر میں درخت دی ایک شاخ ایسی سی اور رستے دے اندر جیڑا بندہ بھی گزردا سی اونوں تکلیف ہوندی سی اونوں دکھ پہنچدا سی. میں او درخت دی شاخ کٹ کے پرا سٹ دتی میں رستہ صاف کر دیتا. میں رستے دے وچوں تکلیف والی اے شاخ کٹ دیتی. او دی وجہ تو اللہ نے مینوں جنت دا داخلہ عطا کر دیتا ہے. آنا نوٹ کر لے 19واں عمل میرے آقا فرماندے نے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اس حدیث کی راویہ آقا فرماندے نے دخلت الجنت فسمعت فيها قراءة فقلت من هذا قالوا حارثة بن النعمان كذلكم البر كذلكم البر. آقا فرماندے نے میں جنت دے اندر گیا جنت دے اندر میں آواز سنی تے رب دے قرآن دی آواز کدی سنی اور بولو آواز کدی سنی رب دے قرآن دی آواز سنی. میں آکھیا اے کون ہے جنت دے اندر جڑا قرآن دیاں تلاوتاں کردا ہے پیا تے مینوں دسیا گیا سونیا محبوبہ اے تہاڈا یار تہاڈا صحابی حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ سونیا اے حارثہ بن نعمان تے میں آکھیا کیڑا عمل کیتا تے مینوں دسیا گیا کذالکم البر کذالکم البر. اور سونیا محبوبہ اے تہاڈا حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ اینو جنت جیڑی وجہ تو ملی ہے اے اپنے ماں باپ دے نال چنگا سلوک کرن والا سونیا ماں باپ نال چنگا سلوک کرنے والا. آؤ اگلا 20 نمبر رستہ جڑا ہے میرے آقا فرماندے نے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی صحیح ابن حبان دی روایت 4163 نمبر حدیث ہے. میرے آقا فرماندے نے اذا صلت المرأة خمسها وصامت شهرها وحسنت فرجها وَأَطَاعَتْ بَالَهَا دَخَلَتْ مِنْ أَيِّ أَبْوَابِ الْجَنَّةِ شَاءَتْ. آقا فرماتے ہیں جیڑی بی بی 5 نمازاں پڑھتی ہوئے گی 5 نمازاں دی پابندی کرتی ہوئے گی رمضان دے روزے رکھتی ہوئے گی اپنی عزت دی حفاظت کرتی ہوئے گی اپنے خامد دی فرما برداری کرتی ہوئے گی اور کل قیامت کا دن ہوئے گا جیڑی بی بی دے اندر نشانیاں ہون گیاں. آقا فرماتے نے داخلت من ای ابواب الجنت شاءت. اللہ ذل جلال اس بی بی دے واسطے جنت دے 8 دروازے کھول دیں گے. اللہ فرمان گے نی بی بی تو کم کر کے آئی ہے 4 کم کر کے آئی ہے جا میں تیرے واسطے جنت دے سارے دروازے کھول دیتے رہے اور
اور جڑے دروازے چو دل کرتا ہی داخل ہو کے تے میری جنت میں چلی جا. عمل چھوٹے چھوٹے عمل چھوٹے چھوٹے. آؤ آخری 1-2 منٹاں دے اندر میں گل مکا دیواں. آقا فرماندے جنت ملے گی لیکن کیویں ملے گی؟ سن لو نا، او تے عورتاں دی بات ہے، جنت دی بات آن لگی. آقا فرماندے نے یا ایھا الناس افشوا السلام وأطعموا الطعام واصلوا الأرحام صلوا بالليل والناس نيام تدخلوا الجنة بسلام. آقا فرماتے ہیں جڑے 4 کام کرتے ہوں گے، افشوا السلام، سلام عام کہندے ہوں گے، وأطعموا الطعام، ایک دوجے نو کھانا کھواندے ہوں گے، واصلوا الأرحام، آپس دے اندر صلہ رحمی کرتے ہوں گے، وصلوا باللیل والناس نیام، رات نو لوگی ستے ہوں گے تے اٹھ کے رب سامنے سجدے کرتے ہوں گے. اور جیڑے بندے جنرل 4 کام کرتے ہوں گے تدخلوا الجنت بسلام، اللہ انہاں نو سلامتی نال جنت دا داخلہ عطا کر دیں گے. آنا اگلی بات بھی سن لے. حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے، ایک بندہ آیا آ کے آندا سونے محبوبہ مینوں کوئی ایسا عمل دسو جدی وجہ تو اللہ مینوں جنت دا داخلہ عطا کر دے وے. تے میرے آقا فرماندے نے آیا دلنی علی عمل یدخلنی الجنہ قال لا تغضب ولک الجنہ. آندا سونے عمل دسو جڑا کر کے میں جنت دے اندر چلا جاواں. آقا فرماندے نے غصہ نہ کری، اللہ تینوں اس عمل دی وجہ تو جنت دا داخلہ عطا کر دیں گے. آقا فرماندے نے غصہ نہ کری، غصہ نہیں کرنا، غصہ نہیں کرنا. تے میرے آقا علیہ السلام فرماندے نے نمبر 1 غصہ نہیں کرنا. اور دوسری حدیث سن لے، من فارق الروح الجسد وهو بريء من 3 دخل الجنہ من الكبر والغلول والدیر. آقا فرماندے نے جیڑے بندے دے جسم دے وچوں روح نکلے تے اس بندہ اس حالت دے اندر ہوئے اور 3 چیزاں تو بری ہوئے اور جنت دے اندر چلا جائے گا. آقا فرماندے نے نمبر 1 تکبر نہ کرتا ہوئے، نمبر 2 او بندہ مکروز نہ ہوئے، تے نمبر 3 او بندہ دھوکھے باز نہ ہوئے. آقا فرماندے جدے جسم چو روح نکلی اے 3 عادتاں دے جسم دے اندر نہیں، او دے عمل دے اندر نہیں، اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا کر دیں گے. اور آخری عمل سن لے، آقا فرماندے نے من کان آخر کلامی لا الہ دخل الجنہ. اور جس بندے دی زبان تے آخری الفاظ نکلے لا الہ الا اللہ دخل الجنہ، اور جدے آخری الفاظ اے نکلے لا الہ الا اللہ، اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا کر دیں گے. حضرات جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے فرامین دے اندر اور رب نے اپنے قرآن دے اندر انہاں اعمال دا تذکرہ کر دیتا جنہاں دی وجہ تو رب جنت عطا کرے گا. رب کو دعا کرو تے نال محنت کریے، کوشش کریے انہاں اعمال تے چلن دی، اس روڈ تے چلن دی، اس جی ٹی روڈ تے چلن دی، اس موٹر وے تے چلن دی، اس شاہراہ اعظم تے چلن دی. جدو اسی اے 20 اعمال اختیار کر لواں گے، انہاں 20 سڑکاں مختلف تے چل کے اسی جاواں گے، رب جنت دا داخلہ عطا کر دے گا. صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین.